سونے نہ پائے عابد، ہائے ہائے قائد وہ قائد کہ سونے نہ پائے عابد، جا کو سوتے ہیں یہ زنجیر ہلا دیتے. علمان یا علمان ماں حسین نراضی ہوئی، مجھ کو پہچانو ظالمو، مجھ کو سوچو، مجھ کو پہچانو ظالمو، مجھ کو سوچو، مجھ کو مہمان بنا کے یہ تگا دیتے ہیں. ماں حسین نراضی ہوئی، ہائے نانا تیری امت کے بے رحم لعین، ہائے نانا تیری امت کے بے رحم لعین، پانی جب مانگے تیر چلا دیتے ہیں. تواڈی سونی توجہ وے کے جملہ چھوڑ دیتا ہے، اللہ دی قسم جملہ چھوڑ دیتا ہے، ہن دل بن گیا ہے پڑھدا. ہم نہ مانگیں گے پانی چاچا لوٹ آؤ، ہائے ہائے ہم نہ مانگیں گے پانی، ہم نہ مانگیں گے پانی چاچا لوٹ آؤ. خوش کونٹھوں سے معصوم یہ صدائیں دیتے، یا زہرا یا زہرا. مسلمانوں اتنا ماریا نے مالی دیاں دیاں نو، اتنا ماریا نے محمد دیاں دیاں نو، اگر تیرے پتر نو کوئی جھڑک دے وے تو سہ لے گا، پتر جو ہویا سہ لائے گا، لیکن تیری دھی نو کوئی جھڑک دے وے برداشت نہ کرے گا. مسلمانوں محمد دی دھی ہے، بازاراں چ پتھر جلیندی رہی ہے، آدھی رہیو نہ مارو میں محمد دی دھی ہاں، جس نبی دا کلمہ پڑھیا نے میں اس سے تیرے نبی دی دھی ہاں. بہو ماریا نے علی دی دھی ہاں، اندازہ آپ کرائے کتنا ماریا نے، جدہ دو سال تو بعد نانے دے روزے تے ولی ہے، تے بی بی سر دے وال کھول کے آ دیے، نانا ڈے میرے زخماں دے منہ آ جاتا ہی کھلے ہوئے، آئے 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 نانا دیکھ، نانا دیکھ میرے سر دے وال سفید ہو گئے. بی بی آ دیے نانا دیکھ میری ہڈیاں پانی بن گئیاں. اللہ مان اللہ مان، نانا دیکھ میں نوباں ماریا نے، نانا میں تیری دھیاں، نانا ہر موڑ پہ آدھی رہیاں، میں تو آدھے نبی دی دیاں. نانا کسے حیاء نہیں کیتا، لکھ میری آکھاں شام غریباں، دی اپنی اپنی دین امد نظر، ذہن اچھ رکھو اپنی اپنی دین، پھر زینب دا مسائب سنو، دو چار جملے مسائب دے. شام غریباں جدا شمر نیزہ لائے کے ٹورے، ندے ظالم بکواس کر کے آدھے، سارے سپاہیوں نو آدھے، ساریاں بیبیاں نو تسا لوٹنا ہے، اللہ جانے کون آئے کرے، کون بداش کرے، ساریاں بیبیاں نو تسا لوٹنا ہے، علی دی وڈی دی زینب نو میں آپ لوٹنا ہے. ظالم آخر اس دی کوئی خاص وجہ، بغیرت آدھے میں سنیا اس دقات اجا توڑی بیرامہ نہیں دیتھا، آدھے میں سنیا ہے او ویڑے چ نہیں توڑ سکتی، بڑی پردہ دار ہے. بغیرت آدھے تو کیوں لٹنا ہے، ظالم بکواس کر کے آدھے میں او دے کلو کچھ نہ ہے، تیرا مان غازی کے نگیا، ان ساڑنا غازی نو، ان بلا غازی نو، تیری چادر بچاوے. اللہ مان ماں حسین دی راضی ہوئی، ایک دعا مانگو شاللہ کسے دے مان نہ ٹوٹے، ہر گھر اچ ایک بندہ بختہ والا ہوندا ہے، ایک سرپرست ہوندا ہے، ایک مان والا ہوندا ہے، جدا مان والا روے نہ پھر سارا گھر روندا ہے، اگر وہ مان مک جاوے پھر وہ گھر بھی مک ویندے، اور اس گھر نو اس گھر دے مان مکے ہیں نا. آج جس جوان دے سال دی مجلس سے تو سا نہ سمجھو تے کون سمجھے، بانیان مجلس نال مخاطب با، جس گھر دے جوان ٹر جاوے او گھر مک ویندے. پتہ نہیں کتنا مہان علی دیاں دھیاں نو عباس دے جوان دے سال دی مجلس سے، یا زہرا یا زہرا، پتہ نہیں کتنا مان ہے جڑیاں ویڑے چ نہیں ٹردیاں، او اس عباس دے سہارے دے مدینہ چھوڑ کے جنگلہ چا گئی. یا زہرا ماں حسین دی راضی ہوں، یا زہرا رو بہت سونی آئے کی تھی،
میں دو دعائیں تواڈے کولوں منگوائیاں نے، پہلی دعا ایک جو ماں نہ ترپے، دوسری انشاءاللہ کسے دا جوان نہ مرے۔ زینب دا مان وی ہا، عمر وی 32 سال ہے، جدا دروازے تے آ کے آدے آقا زادی میرا چھیکڑی سلام۔ انہاں بہناں دی کیویں نبی ہو سی، بہناں تے بیراواں دے منہ چوں لفظ موت سنن برداشت نہیں کریں دی۔ اگر کسے بہن دے سامنے آ کھنا موت، میں موت دو ویندا پیاں یا میں مر ویسا، موت آدی ہے او بہن آدی ہے، میں ساری دنیا وار دیواں، میں اپنی اولاد وار دے سا، تو ول موت دا نام نہ چاویں۔ تے جن دے سامنے 32 سالہ جوان کھڑ کے آدا ہے، مینوں موت دی اجازت دے، میں ہن نہیں ولنا۔ بی بی آدی غازی کیوں روندا ہے؟ رو کے آدی ہے، آدے غازی مولا دے حسین جنگ دی اجازت نہیں دیندا، علی اصغر دی پیاس میں تھنی ڈوی دی، منو اجازت دیو۔ رو کے آدی غازی، پھر میں بھائنا تے میں پر جائیاں، میں دیاں کی چلائے جاواں جڑیاں تیرے آسرے تے لے کے آئیاں۔ غازی کنڈ کر کے ترے واری آکھیا، اشا اشا مشا، ادو اے منظر بنیا۔ میں سیاب کڑے نہ بیاں نالے اذان پہی ہوندی ہے، میں بس دو دے دو وین پڑھنے ہیں۔ غازی موت دی اجازت مانگن خیمے چاہے، بی بی اچ قرآن مچ گیا، بی بی آدھی غازی جی میں نے ایک واری گھوڑا کنا دے اندر لایا، میں بابے نو گھوڑے تے سوار ہوندے ہاں کدا نہیں ڈٹھا۔ ایک واری کنا دے اندر گھوڑا لایا، میرے سامنے سوار ہو، میں دیکھاں بابا سوار کیویں ہوندا، بس عزادار مولا دے غازی دی تیاری بن گئی ہے۔ جدہ ٹورن لگ گئے نا تا بی بیاں روویں لگ پئیاں، تے بی بی جڑا وین کیتا، بی بی رو کے آدی ہے، بی بی آدی شال بنی دے مان سلامت رہنی، تے ہیک منا تم شیر تلائی واج کالا ملن نزور، قیدیاں والے جیوے پاون ہے نا سمجھائیو، آدھی کیوے بولن نال شمر دے ویرونا، تے اوویں بول کے میں کو سمجھائیو، آج کیوے ٹورن سوڑیاں گلیاں وے اللہ مان، ایدو بھائن تو اجازت لائے کے غازی اتھے ٹرے جتھے کربلا دا غریب بیٹھا، کربلا دے غریب حسین دے کولا کیا دے، مولا میرا آخری سلام ہوئے، آخری سلام کا نام آیا، تڑپ حسین رو کے آدھے غازی، جے ویندا ہے تابے شاسوان، تے ہے کمنات غریب تلائی واج، رو کے آدھے تیرے بعد میں زندہ آئیو نہیں رونا، میں کو قبر دی جا دکھلائی واج، آدھے ہے وارس کون میری زینب، تے ایا گال میں کو سمجھائی واج، رو کے آدھے تیرے بعد نہ میں تھو، اے پانی منگے نینا بالا کو سمجھ۔ غازی اللہ دے حوالے سکا برائے،
ادو غازی تریا حسین مود بار تبے تو جھلے اے ناد علی پڑھ کے اٹھیا غازی نوہانا لا گیا دے بابے دیا شکلا لا او میرا جوان بیرا آدھے میرا مان بیرا سیادہ دے ٹوریا میں دے میں بھائنا کے تھلائی بن جا غازی آدھے اللہ دے حوالے میں کوئی نہیں بننا غازی ٹوریا نیر تے مولا غازی عباس مشک پانی دی بھر کے جدا مولا ٹورے ظالم عمر ابن سعد اس بے غیرت فوجاں چلان کیتا اگر پانی خیمے پہنچ گیا سمجھو جدی ہوئی جنگ پہ ہر دیے آدھے جڑے کل جڑی شاہ غازی نو مارو جڑے کل جڑی شاہ غازی نو مارو کہ تیر ماریا کہ نیزا ماریا کہ لاٹھی ماریے ایک ظالم چھوٹ کے وار کیتا غازی دا سجا بازو قلم ہویا ایک ظالم وار کیتا غازی دا کھپا بازو قلم ہویا ظالم گھوڑے تے چڑھے لوہے دا گھوڑا چاہیان دے او گرد جڑا لوہے دی چادر نہ مری دین جدا پاس تے کول آیا دعا ہتھا نال غازی تے سر تے گرد ماریا غازی دا سر اینج کھلیا جیوے کاری قرآن کھل دے وین کر کے آدھا انہا للہ او اللہ دے حوالے آدھے زہرہ جایا میرا چھیکڑی یا زہرہ جڑے لے غازی ہن گوڑے تے سنبھل نہیں سگیا گوڑے نو رو کے پیا دے او پاسے کھنڈ جول جائیں پاسے ہووے بھیڑ یا جو مجفا دا اے کو زین تو لہنا بین بازوں دے بدی گئی ہے میں جینا نہیں میرا چان ویرنا میری لاش سڑے دی پئی ایدو سکینہ دی کیڑی حالت ہے رو دی بیٹھئے رو کے آدھئے والا چاچا والیا چاچا میرا دل ڈاڈا مجبور ہے میں دے وڈی جھن دی ہار مستورے رو کے آدھئے میریاں پھوپیاں لٹیاں پردے سجے ویچا ایگال دا درا تہزارے رو کے آدھئے جے جیدہ ہے اللہ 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 ا